السلام علیکم دوستوں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تو بھی اسے ٹھیک نہیں، میں تھوڑے سامنے نظیر بلوئی تو سنگے دے بھائی یوٹیوب چینل نظیر بھائی۔ آج دی ویڈیو بڑی زبردست ہونے والی ہے تے اس ساڈے کول ایک دوست آیا ودا کو دے نال کچھ قوال جڑے مولا علی دے بارے کوئی قوالی پڑھ سن تے انشاءاللہ تو ان سنائی سن تو سارا سو ویڈیو دے نال نال جڑی اگلی ویڈیو ہو سی تو نال وی کھے سن۔ بہت مہربانی محبت جنہ دوستاں ساڈے چینل نو سبسکرائب نہیں کیتا او سبسکرائب کر لے سو، بیل کے گٹن گھنٹی دے بٹن نو لازمی دبائی سو، بڑی مہربانی۔ ویڈیو دے نال نال راس Yeah.
ترجمة نانسي قنقر